السلام علیکم ورحمۃ اللہ وبرکاتہ۔ ان الحمد للہ نحمده ونستعینه ونستغفره ونعوذ باللہ من شرور انفسنا ومن سیئات اعمالنا من يهده الله فلا مضل له ومن يضلل فلا هادي له وأشهد أن لا إله إلا الله وحده لا شريك له وأشهد أن محمدا عبده ورسوله صلى الله عليه وعلى آله وصحبه وسلم۔ يا أيها الذين آمنوا اتقوا الله حق تقاته ولا تموتن إلا وأنتم مسلمون۔ يا أيها الناس اتقوا ربكم الذي خلقكم من نفس واحدة وخلق منها زوجها وبث منهما رجالا كثيرا ونساء واتقوا الله الذي تساءلون به والأرحام إن الله كان عليكم رقيبا۔ يا أيها الذين آمنوا اتقوا الله وقولوا قولا سديدا يصلح لكم أعمالكم ويغفر لكم ذنوبكم ومن يطع الله ورسوله فقد فاز فوزا عظيما۔ أما بعد فإن خير الحديث كتاب الله وخير الهدي هدي محمد صلى الله عليه وسلم وشر الأمور محدثاتها وكل محدثة بدعة وكل بدعة ضلالة وكل ضلالة في النار۔ اللهم صل على محمد وعلى آل محمد كما صليت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد۔
اللهم بارك على محمد وعلى آل محمد كما باركت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد. رب اشرح لي صدري ويسر لي أمري واحلل عقدة من لساني يفقهوا قولي. اللهم انفعني بما علمتني وعلمني ما ينفعني وزدني علما. اللهم أيدني بقدرتك العظيم. اللهم أيدني بالروح القدس فأعوذ بالله السميع العليم من الشيطان الرجيم من حمده ونفخه ونفثه. إن عدة الشهور عند الله 12 شهرا في كتاب الله يوم خلق السماوات والأرض منها 4 حرم ذلك الدين القيم فلا تظلموا فيهن أنفسكم وقاتلوا المشركين كافة كما يقاتلونكم كافة واعلموا أن الله مع المتقين. ہر قسم دی حمد و ثنا اللہ وحدہ لا شریک دی ذات گرامی واسطے ان گنت لا تعداد بے شمار بے حساب درود و سلام امام الانبیاء پیغمبر خدا حبیب کبریا پیغمبر رب ارض و سما حضرت محمد مصطفیٰ صلی اللہ علیہ وآلہ وسلم دی ذات گرامی واسطے جنہاں نو اللہ رب العالمین نے رحمت للعالمین بنا کے مبعوث فرمایا اور کائنات دے لوگاں واسطے ایک ہدایت دا بندوبست فرمایا. حضرات و حاضرین، اللہ پاک دی عظیم الشان کتاب قرآن پاک دے اندروں جس مقام نو میں اس وقت اس احباب دے سامنے تلاوت کیتا ہے، قرآن دا یہ مقام 10واں سپارہ سورہ توبہ سپارے اور سورت دی ایک آیت نو میں اس وقت پڑھے ہے. ان دی تحت ہی اپنی بات دا آغاز کرنا چاہوں گا.
اللہ پاک کو دلی دعا ہے اللہ حق سچ کہن دی توفیق نصیب فرمائے۔ قرآن دے اس مقام تے اللہ عظیم الشان نے اس بات کا تذکرہ بیان فرمایا ہے کہ اللہ دے ہاں مہینیاں دی گنتی اور انہاں چ حرمت والے مہینے ان دے متعلق اللہ پاک نے قرآن دی اس آیت دے اندر تذکرہ بیان فرمایا۔ اسلامی سال دا آغاز ہے محرم الحرام، اسلامی سال دا پہلا مہینہ ہے اور اج چند دی 3 تاریخ ہے۔ اسلامی سال دا پہلا مہینہ اور حرمت والے مہینیاں چو بھی یہ مہینہ ہے، اور او حرمت والے مہینے جڑے مسلسل نے 3 کٹھے انہاں چو یہ آخری مہینہ ہے، سال دا ابتدائی مہینہ ہے، اور وہ مہینے جڑے قابل احترام اللہ ذوالجلال نے فرمائے وہ 4، اور آپ صلی اللہ علیہ وسلم دی ذات گرامی نے بھی انہاں دی تعداد 4 بیان فرمائی۔ یعنی قرآن دی اس آیت دی وضاحت صراحت آپ صلی اللہ علیہ وسلم دی زبان نے بھی فرما دیتی، اور یہ مہینے جنہ مہینیاں دے اندر حرمت والے مہینیاں دے اندر انہاں مہینیاں دا احترام کرنا، انہاں دی تعظیم کرنی اور نافرمانی دے کماں تو بچنا اور زیادہ اہتمام انسان نو کرنا چاہیے۔ مگر اس مہینے اندر ادھر و سال دا آغاز ہے، کچھ ایسیاں چیزاں جڑیاں کتاب و سنت چو ثابت نہیں انہاں نو معاشرے دے اندر پھیلایا جا رہا ہے، عام کیتا جا رہا ہے۔ اپنے زور دی بناتے، تعلق دی بناتے، عہدے دی بناتے، کسی بھی طریقے دے نال اور حقائق اور اصل چیز جڑی ہے انہوں چھپایا جا رہا ہے، دبایا جا رہا ہے۔ ورنہ پورے سال اندر کوئی دن ایسا نہیں، کوئی رات ایسی نہیں جن دے اندر ایسے واقعات پیش نہ آئے ہون۔ کسی دا دنیا تے آنا، کسی دا دنیا تو جانا، واقعات ہر اعتبار نال پورے سال اندر ہی موجود نے، مگر اس مہینے دے اندر آ کے اتفاقاً اگر یہ واقعہ پیش آیا، واقعہ کربلا، کہ انہوں ہر سال مبالغے دے انداز اندر بڑھا چڑھا کے اور پچھلے سال دی بنسبت نوکھیاں چیزاں وچ داخل کر کے بیان کرنا
اور اس طرح جلیل القدر صحابہ کرام رضوان اللہ علیہم اجمعین انہاں دے بارے اندر تان کرنا، زبان نو کھولنا، اور پھر 10 محرم نو تازیہ نکالنا اور اس دن نو اور اس چیز نو قابل تعظیم خیال کرنا، منتاں منگنیاں، اور اسی طرح حلیم پکانا، پانی دیا سبیلاں لانیاں، بچیاں نو ہرے کپڑے پہنا کے سیدنا حسین رضی اللہ تعالی عنہ دا فقیر اور قیدی خیال کرنا، جلوس دے اندر شرکت اور کھیل کود دا معاملہ، اور اسی طرح اس مہینے نو سوگ دا مہینہ تصور کرنا اور خیال کرنا، شادی نکاح دا نہ کرنا، انہوں چھڑ دینا، اور جلوس دی اندر شرکت ثواب سمجھ کے کرنا، یہ اعمال اور اس تو ہٹ کے بھی ایسیاں چیزاں ہر سال نویاں تو نویاں، نوکھیاں تو نوکھیاں سامنے آ رہی نے، جبکہ کتاب و سنت دے نال انہاں چیزاں دا تعلق نہیں۔ کتاب و سنت دا تقاضا کچھ ہو رہے، حقائق کچھ ہور نے، مگر دن بدن ان چیزاں نو عام کرنے واسطے بڑا ہی زور لگایا جا رہا ہے، جبکہ اللہ دے قرآن نے اس آیت دے اندر سال دے 12 مہینے دا تذکرہ بیان فرمایا، اور اس سال دے 12 مہینے کدوں دے نے؟ جدوں تو اللہ نے زمین و آسمان نو بنایا، اور ان مہینے دے اندر حرمت والے مہینے بھی ادوں دے نے، اے نہیں کہ بعد دے اندر کوئی واقعہ پیش آیا تو انہوں دی حرمت شروع ہوئی ہے یا انہوں دا احترام شروع ہوا ہے۔ یہ رب دے قرآن دی آیت ہے سورہ توبہ دی کہ انہوں دی حرمت بھی ادوں دی، اور پاک پیغمبر علیہ السلام دی زبان اقدس نے بھی اعلان کیتا 4 مہینے دی حرمت دا، ذوالقعدہ، ذوالحجہ، محرم اور رجب، یہ 4 مہینے دی حرمت دا آپ سلم نے بھی بیان فرمایا، رب دے قرآن نے بھی پوری توجہ دے نال رب دے قرآن تے بھی غور کریا جے، کیا اللہ ذوالجلال نے اس آیت دے اندر یا قرآن دے کسی بھی مقام دے صراحت کیتی ہوئے جیڑیاں چیزاں نو اس مہینے وال منسوب کیتا جاندہ ہے، چلو ہور دے کسی نو پتہ نہیں سی، کیا عرش والے رب نو بھی پتہ نہیں سی کہ آن والے حالات ایسے ایسے واقعات جنہ دا تعلق اس مہینے نال ہوئے گا پیش آن گے؟ ایسی بات نہیں، چاہیے یہ ہے ہر کم تو پہلے، ہر عمل تو پہلے کتاب و سنت نو سامنے رکھیا جائے، اور آپ صلی اللہ علیہ وسلم دی ذات گرامی دی ذات بات نو سامنے رکھیا جائے، اور آپ صلی اللہ علیہ وسلم دے صحابہ کرام رضوان اللہ علیہ اجمعین انہاں دے معاملات نو سامنے رکھیا جائے، پھر بندہ کو قدم اٹھائے، ورنہ اصل چیز تو پیچھے ہٹنا اپنے واسطے نقصان دا باعث ہے دنیا آخرت دے اندر۔
کسی دا کوئی بندہ کچھ نہیں بگاڑے گا، جن نے جو کرنا ہے اور اون دے سر تے ہی معاملہ آئے گا، اچھا کرے گا دنیا آخرت دے اندر اجر جزا ثواب پائے گا، اگر برا کرے گا کتاب و سنت دی باتوں نظر انداز کر کے، یاد رکھو اندہ نقصان دنیا تے بھی کل قیامت نو بھی ہوئے گا۔ اللہ پاک دے قرآن نے اعلان کر کے بات نو سمجھایا ہے۔ اللہ فرماندے نے ان عدت الشہور عند اللہ 12 شہرا فی کتاب اللہ، بے شک گنتی جیڑی ہے مہینیاں دی اللہ دے نزدیک 12، اور 12 مہینے جڑے نے فی کتاب اللہ، اللہ دی کتاب لوہے محفوظ دے اندر انہاں دی گنتی انی یوم خلق السماوات والارض، کدوں دی جدوں دا اللہ نے زمین و آسمان نو بنایا، منہا اربعۃ حرم، اور انہاں چو 4 مہینے حرمت والے، اور انہاں 4 مہینیاں چو ایک مہینہ محرم الحرام دا بھی ہے۔ اللہ فرماندے نے ذالک الدین القیم، یہ دین مضبوط دین ہے، یہ دین ٹھوس دین ہے، فلا تظلموا فیہن انفسکم، اللہ فرماندے نے انہاں دے اندر تسی اپنی جاناں تے ظلم نہ کرو، یعنی انہاں دی حرمت نو پامال کر کے، اللہ دیاں نافرمانیاں کر کے، اور انہاں دا ادب و احترام نہ کر کے، لڑائی جھگڑا فساد انتشار کر کے، فرمایا تسی انہاں مہینیاں دے اندر فلا تظلموا فیہن انفسکم، انہاں دے اندر اپنے آپ تے ظلم نہ کرو، وقاتلوا المشرکین کافہ، اور فرمایا کہ مشرکاں دے نال قتال کرو، جہاد کرو سارے دے سارے، کما یقاتلونکم کافہ، جس طرح او لڑدے نے تواڈے نال سارے دے سارے، وَاعْلَمُوا أَنَّ اللَّهَ مَعَ الْمُتَّقِينَ، اور جان لو کہ بے شک اللہ ذوالجلال دی مدد، اللہ دی نصرت پرہیزگاراں دے نال ہے۔ اور اللہ ذوالجلال نے انہاں مہینیاں دے بارے اندر صرف اے باتیں فرما دیتی ہے، فرمایا کہ اپنے آپ تے ظلم نہ کرو۔ ہر بندہ سوچ سکتا ہے کہ میں نافرمانی دا کم کر کے، کمی کوتاہی کر کے میں ظلم کندے تے کر رہا، اپنے آپ تے ظلم کر رہا، اس ظلم تو تے اللہ پاک نے روکیا، اور انہاں دے وچوں ظلماں دے وچوں باتیں بھی ہے، ان الشرک لظلم عظیم، شرک جڑا ہے سب تو ظلم عظیم ہے، بڑا ظلم اے ظلم ہے۔ اور اللہ ذوالجلال نے فرمایا انہاں مہینیاں دے اندر تسی پہل نہیں کرنی گویا کہ کافراں دے نال لڑائی جھگڑے فساد دی، لیکن اگر تانوں مجبور کر دیتا جائے انہاں مہینیاں دے اندر لڑن دا، تے پھر گریز تسی بھی نہیں کرنا۔ وَاعْلَمُوا أَنَّ اللَّهَ مَعَ الْمُتَّقِينَ، بے شک اللہ پرہیزگاراں دے نال ہے، اللہ پرہیزگاراں دا ساتھ دینے والا ہے۔ اور میرے پاک پیغمبر جناب محمد صلی اللہ علیہ وسلم دی ذات گرامی نے بھی حرمت والے 4 مہینیاں دا تذکرہ بیان فرمایا، لہذا کوئی کم ایسا جڑا انہاں ول منسوب کرنا ہے یا خاص کرنا ہے، اون دی دلیل رب دے قرآن چو لو یا میرے پاک پیغمبر دے فرمان چو لو، پھر بندہ وہ کم کرے، ورنہ نویاں نویاں چیزاں
بدعات خرافات جڑیاں داخل کیتیاں جا رہی نے انہاں دے بارے اندر میرے آقا علیہ السلام دا فرمان کی ہے۔ آقا علیہ السلام نے کی فرمایا؟ میرے پیغمبر فرماندے نے فَعَلَيْكُمْ بِسُنَّتِي وَسُنَّتِ الْخُلَفَاءِ الرَّاشِدِينَ الْمَهْدِيِّينَ تَمَسَّكُوا بِهَا وَعَضُّوا عَلَيْهَا بِالنَّوَاجِذِ۔ میرے آقا فرماندے نے کہ میری سنت نو لازم پکڑو۔ کی مطلب ہے؟ ہر کم تو پہلے میرا طریقہ میری سنت نو لازم پکڑو، اور پھر نال ہی فرمایا خلفائے راشدین مہدیین، ہدایت یافتہ رشد والے بھلائی والے چار خلفاء جڑے نے میرے آقا علیہ السلام نے انہوں نے فرمایا، انہوں دے بارے اندر فرمایا پھر انہوں دا طریقہ انہوں دی سنت نو بھی لازم پکڑو اپناؤ، اور فرمایا تمسکو بہا، مضبوطی دے نال انہوں تھام لو، وعزو علیہا بالنواجز، مانا یہی ہے مضبوطی دے نال نواجز داڑاں دے نال انہوں مضبوطی دے نال پکڑو، یعنی میری سنت بھی خلفائے راشدین المہدیین انہاں دی سنت بھی تے نال میرے پیغمبر نے فرمایا وَإِيَّاكُمْ وَمُحْدَثَاتِ الْأُمُورِ، فرمایا کہ نویں نویں کام جڑے نے نویں نویں کام انہاں تو بچ کے رہا جے، انہاں تو اپنے آپ نو بچایا جے۔ وَإِيَّاكُمْ، میرے آقا فرما رہے نے بچے جے، اپنے آپ نو بچایا جے، وَمُحْدَثَاتِ الْأُمُورِ، یہ جنیاں چیزاں میں کچھ گنوائیاں نے کچھ تہاڈے علم اندر بھی ہون گیاں، میرے پاک پیغمبر دے دور اندر خلفاء دے دور اندر موجود نہیں سن، لہذا بچن دی تلقین میں نہیں کر رہا، میرے پیغمبر دا فرمان کر رہا ہے۔ فرمایا فَإِنَّ كُلَّ مُحْدَثَةٍ بِدْعَةٍ، بے شک ہر نویں چیز بدعت ہے، وَكُلَّ بِدْعَةٍ ضَلَالَةٍ، اور فرمایا ہر بدعت گمراہی ہے، اور دوسری حدیث اندر الفاظ کی نے ہر گمراہی پھر بندے نو جہنم دی طرف لے جائے گی، لہذا جڑی چیز اودو دین نہیں بنی، اودو ثواب نہیں بنی، اودو اجر دا باعث نہیں بنی، او قیامت دیاں کنداں تک نہیں بن سکے گی، کوئی ایسی چیز ہے ہی نہیں ہوئے ثواب دا کم اللہ ذوالجلال نے میرے پیغمبر نو دسیا نہ ہوئے، اور پاک پیغمبر دی ذات گرامی نے صحابہ کرام نو دسیا نہ ہوئے، اور صحابہ کرام نے اگے ساڈے تک نہ پہنچایا ہوئے، اور ہر برا کام ہوئے برا تے میرے پیغمبر نے روکیا نہ ہوئے، آقا نے منع نہ کیتا ہوئے، صحابہ نو نہ روکیا ہوئے، صحابہ نے اگے نہ روکیا ہوئے، ساڈے تک نہ پہنچایا ہوئے، ایسی بات نہیں، لہذا میرے پیغمبر نے منع کر دیتا، روک دیتا، رک جاؤ بعد آ جاؤ، نویاں چیزاں تو بدعات تو ہر بدعت جیڑی ہے وہ گویا کہ گمراہی ضلالت ہے، اور ضلالت بندے نو پھر کدھر لے کے جائے گی؟ جہنم دی طرف لے جائے گی، لہٰذا نویاں ایسیاں چیزاں تو بچنا چاہیے۔ ہاں کوئی بھی کام ہوئے ان دی دلیل رب دے قرآن نو پوچھو، میرے پاک پیغمبر جناب محمد صلی اللہ علیہ وسلم دے فرمان نو پوچھو، اگر مل جائے تے پھر کوئی ایسی بات نہیں انہوں کرنا ہی چاہیے، اگر روکیا جائے تے رک جانا چاہیے۔ اور رب دے قرآن دی دلیل ذرا نوٹ کرے آجے، اس سورہ بقرہ قرآن اللہ پاک دا، اور اللہ پاک دے قرآن نے اس مقام تے کی اعلان فرمایا، اللہ فرمان دے نے والذین یتوفون منکم وَيَذَرُونَ أَزْوَاجًا يَتَرَبَّصْنَ بِأَنفُسِهِنَّ أَرْبَعَةَ أَشْهُرٍ وَعَشْرًا فَإِذَا بَلَغْنَ أَجَلَهُنَّ
فلا جناح علیکم فیما فعلن فی انفسہن بالمعروف واللہ بما تعملون خبیر۔ اللہ ذوالجلال نے ایک مسئلہ بیان فرما دیتا اس مقام تے۔ اے مہینہ تصور کیتا جاندہ ہے کہ سوگ دا مہینہ، سوگ دا کیا اے مہینہ میرے پاک پیغمبر علیہ السلام دے دور چ نہیں آیا، خلفاء دے دور اندر نہیں آیا، صحابہ دے دور اندر نہیں آیا؟ اگر ایسے واقعات دیکھے جان کوئی ایک واقعہ نہیں، بڑے سارے واقعات موجود نے میرے پیغمبر دی زندگی اندر پیش آئے، پہلے پیش آئے، بعد اندر پیش آئے، مگر انہوں تصور اور خیال کرنا سوگ دا مہینہ ہے۔ تے آؤ شریعت نو پوچھنے ہاں سوگ دا پھر ٹائم کنا کو ہے، سوگ کنا کو ٹائم منانا چاہیے ہے، ان دی حد کی ہے؟ آیا کہ پابندی رب دے قرآن نے میرے پیغمبر دے فرمان نے بھی کتے لائی کہ نہیں؟ ایک دلیل تے رب دے قرآن دی پڑھ دیتی، مگر چند ایک حدیثاں پاک پیغمبر جناب محمد صلی اللہ علیہ وسلم دی ذات گرامی دی باتاں سیدہ ام حبیبہ رضی اللہ تعالی عنہا میرے پیغمبر دی زوجہ محترمہ نے اور فرماندیاں کی نے پاک پیغمبر علیہ السلام دی بات بیان کر دیا، بات بیان کر دیا نے آندیاں نے سمیت رسول اللہ، میں اللہ دے رسول صلی اللہ علیہ وسلم دے کولوں سنیا یقول میرے پیغمبر نے کی فرمایا لا یحل لمرأۃ لامرأۃ تؤمن باللہ والیوم الآخر۔ میرے آقا علیہ السلام دے کولوں کی سنیا، میرے آقا نے فرمایا حلال نہیں کسے عورت واسطے جندہ رب دی ذات تے ایمان ہے، آخرت دے دن تے ایمان ہے، ان دے واسطے حلال نہیں، جائز نہیں، درست نہیں، ٹھیک نہیں، ان دے واسطے حلال نہیں یہ بات۔ فرمایا کہ میرے آقا علیہ السلام فرماندے نے جندہ اللہ تے آخرت دے دن تے ایمان ہے تو حد علی میت فوق ثلاث، کسے میت 3 دن تو زیادہ سوگ کرے، کنے دن تو زیادہ؟ 3 دن تو زیادہ سوگ کرے، ان دے واسطے حلال نہیں۔ اور اہل علم نے بات لکھی ہے سوگ دا تعلق عورت دے نال ہے، سوگ دا تعلق عورت نال مرد نال نہیں۔ فرمایا کہ یہ کہ او کوئی عورت ان دے واسطے حلال نہیں دا کہ 3 دن تو زیادہ سوگ منائے کسے میت الا علی زوج فإنہا تحد 4 اشہر وعشرا۔ ہاں ایسی عورت جندہ خامند فوت ہو جائے، ایسی عورت جندہ خامند فوت ہو جائے یعنی نکاح ہوئے ہے اجے خامند بیوی کٹھے بھی نہیں ہوئے، چاہے کٹھے ہو گئے اور چاہے عورت بوڑھی ہوئے چاہے جوان ہوئے کوئی بھی ہوئے، جندہ خامند فوت ہو جائے خامت، میرے پاک پیغمبر علیہ السلام دی بات دی صراحت رب دے قرآن نے بھی اشارہ کیتا تے میرے پیغمبر دی پیاری زبان نے بھی الفاظ بولے۔ آقا فرماندے نے الا علی زوج فإنہا تحد 4 اشہر وعشرا، کسے میت 3 دن تو زیادہ سوگ جائز نہیں سوائے اس عورت تو جندہ خامند فوت ہو جائے کہ او 4 مہینے 10 دن سوگ منائے گی، کنا 4 مہینے 10 دن اندہ سوگ ہوئے گا، 4 مہینے 10 دن۔ اور رب دے قرآن نے کی اعلان کیتا، توجہ رب دے قرآن تے کرے آجے، اللہ دے قرآن نے بھی یہ الفاظ استعمال فرمائے، اللہ فرماندے نے والذین
युतवफ़ौना मिनकुम, ओ लोग जेड़े फौत हो जाते ने तुहाडे चों, वयज़रूना अज़वाजा, और अपनियां बीवियां छड़ जाते ने, यतरब्बस्न बिअन्फुसिहिन अरबाता अशहुरिन व अशरा, वो अपने आप नू रोकी रखन, अपने नफ्सां नू अपने आप नू रोकी रखन किन्नी देर, 4 महीने 10 दिन। किन्ने महीने? 4 महीने 10 दिन हालते सोग दे अंदर उन्हां दे होणगे। इन्ना टाइम अपने आप नू रोक के रखन। किस बात तो रोकने? दूसरे निकाह तो, अगे निकाह करन तो अपने आप नू रोक के रखन है। और जनाब सोग दे उहदे वास्ते अयाम ने तरके जीनत, जीनत नू छड़ देना, खूबसूरती नू छड़ देना, यानी सुरमा ना लगाए और इसी तरह शौक कपड़े ना पहने, जेवर ना पहने, कंघी ना करे, रंगीन कपड़े ज्यादा शौके वो ना पहने, और मेहंदी ना लगाए, खिताब ना लगाए, नेल पॉलिश ना लगाए। इस किस्म के जिहड़े मामलात जीनत दे अंदर अपने आप नू बनाओ संगार करके पेश करना, ऐसी औरत वास्ते ये जायज़। 4 महीने 10 दिन पाबंदी शरीयत दी है। फरमाया कि 4 महीने 10 दिन उनका सोग है, वो सोग मनाए, लेकिन बाकी वास्ते 3 दिनों तो वध जायज़। ये 3 दिन अजे पूरे होए नहीं, 3 दिनों तो वध जायज़ नहीं, दुरुस्त नहीं, हलाल नहीं, ठीक नहीं। ते फिर अल्लाह पाक दे कुरान ने की ऐलान फरमाया? अल्लाह फरमाते ने फाइजा बलगना अजलहुन्ना फला जुनाह अलैकुम, जदों 4 महीने 10 दिन हो जान, 4 महीने 10 दिन यानी उनकी इद्दत पूरी होगी, फला जुनाह अलैकुम, फिर तुहाडे ते कोई गुनाह नहीं दा, फीमा फालना फी अनफुसिहिन्ना बिलमारूफ। अल्लाह फरमाते ने वलियो वलियो औरतां दे वलियो, फरमाया तुहाडे ते गुनाह नहीं, अगर कोई फैसला कर दिए दुरुस्त तरीके दे नाल अगे निकाह करन दा ते तुहाडे ते कोई गुनाह, तुहाडी कोई पकड़ नहीं दी, तुहाडे ते कोई गुनाह नहीं। वल्लाहु बिमा तामलून खबीर, अल्लाह जुल जलाल खबरदार ने जो तुसी अमल कर दे जे। इस आयत दे अंदर क्या अल्लाह पाक ने फरमाया कि एक महीना ऐसा विच जिंदे ते निकाह भी जायज़ हो? क्यों भी मैनू तो कुरान च कोई आयत नहीं लभी, बड़ी कोशिश की कि कुरान चो कोई आयत लभ जाए जिंदा नस बन जाए, हदीस लभ जाए, लेकिन ना रब दे कुरान अंदर ना मेरे पैगंबर दे फरमान अंदर कि इनू सोग दा महीना करार दे दिता जाए और इस चीज नू छड़ दिता जाए, निकाह जिहड़ा जायज़ काम छड़ दिता जाए। जबकि अल्लाह पाक दे कुरान ने की ऐलान फरमाया? अगर इद्दत गुजर जाए, इत्तेफाकन अगर एक औरत दी इद्दत गुजरदे इस महीने जाके पूरी हो जाती है, मुहर्रम शुरू होया, इद्दत पूरी होगी, वो अगे निकाह करना चाहे तो अल्लाह पाक की फरमा रहे हैं फाइजा बलगना जलहुन्ना फला जुनाह अलैकुम फीमा फालना फी अनफुसिहिन्ना बिल मारूफ। अवलियो तुहाडे ते कोई गुनाह नहीं अगर ये औरत मुनासिब तरीके नाल निकाह दा फैसला करके निकाह कर दी है, तुहाडे ते गुनाह कोई नहीं। वल्लाहु बिमा तामलून खबीर, अल्लाह जानते ने, अल्लाह खबरदार ने, उन्होंने दसन की लोड़ कोई नहीं, वो जात ही बड़ी खबीर जात है। और मेरे पाक पैगंबर जनाबे मुहम्मद सल्लल्लाहु अलैहि वसल्लम दी बातों दे विचों एक बात है भी है, जिस वक्त हजरत जाफर तियार रजी अल्लाह तआला शहीद हो गया, रजी अल्लाह तआला शहीद होए और इन्हां दी शहादत और इन्हां दी वफात दी खबर आई ना, ते मेरे आका अलैहि सलाम ना गए और इन्हां दे बेटे अब्दुल्ला नू चुक लिया। हदीस चंद्र आंदा है मेरे आका अलैहि सलाम ने सिर ते प्यार दे रहे हैं, प्यार सिर ते हाथ फेर रहे हैं, यतीम हो गया ना बच्चा,
پیار کر رہے ہیں میرے آقا تے نال آقا فرما رہے ہیں اللہ مخلف، اے اللہ اللہ مخلف جعفرن فی ولدی، اے اللہ اس بچے نو اپنے باپ دا جانشین بنا دے، اس بچے نو یتیم دے سر تے ہاتھ پھیرنا، میرے آقا علیہ السلام ہاتھ پھیر رہے نے تے نالے کہہ رہے نے اللہ اس بچے نو اپنے باپ دا جانشین بنا دے۔ اور حدیث اندر کی آندا ہے حضرت عبداللہ بن جعفر رضی اللہ تعالیٰ عنہ فرماندے نے جدو میرے باپ دی وفات دی اطلاع آ گئی تے 3 دن تک، کنے دن؟ 3 دن تک میرے آقا علیہ السلام نے لوکاں دا آنا جانا انہوں روکیا نہیں، انہوں روکیا آ رہے ہیں جویں جویں اطلاع ملی آ رہے ہیں لوگ آ رہے ہیں جا رہے ہیں تے 3 دن تک میرے پیغمبر نے روکیا نہیں۔ اور 3 دنوں تو بعد میرے آقا علیہ السلام نے کی کیتا ام حال النبی آل جعفر ثلاثا ایاتیہم ثم اتاہم فقال، 3 دن تک میرے پیغمبر نے کسی نو روکیا نہیں ٹوکیا نہیں۔ 3 دنوں تو بعد میرے پیغمبر انہاں دے کول آئے تے میرے آقا علیہ السلام نے فرمایا لا تبکو علی اخی بعد اليوم، فرمایا آج تو بعد میرے بھرا تے یعنی حضرت جعفر رضی اللہ تعالیٰ عنہ تے رویا نہ جائے، رویا اکھاں چوں آنسو نہ بہائے جان۔ کی مطلب ہے ہون کسے نو آن دی اجازت نہیں اس واسطے کہ سوگ 3 دن سی، کنے دن؟ اور 3 دنوں تو بعد میرے پیغمبر نے خود روک دیتا، منع کر دیتا۔ اور اسی طرح اگر دیکھیا جائے حضرت محمد بن سیرین رحمت اللہ علیہ فرماندے کی نے ام عطیہ رضی اللہ تعالیٰ عنہ انہاں دا بیٹا فوت ہو گیا، بیٹا فوت ہو گیا انہاں دا۔ اور جدو بیٹا فوت ہویا فلما کان الیوم الثالث، بیٹا فوت ہو گیا تے تیسرا دن ہے تے انہاں نے کیتا کی فرمایا میرے پاک پیغمبر علیہ السلام دی صحابی آئے تے تیسرا دن ہے بچہ فوت ہویا ہے تے انہاں نے کیتا کی ایک نا خوشبو والی بوٹی انہوں منگوایا اور انہوں لگایا، اور لگان تو بعد فرماندیاں کی نے کہ سانو نبی پاک صلی اللہ علیہ وسلم نے منع کیتا کہ 3 دنوں تو بعد سوگ منانا، 3 دنوں تو بعد سوگ نہیں منانا۔ یہ وہ لوگ سن جنہاں نے جو سنیا من لیا، جو سنیا من لیا۔ انہاں لوگاں دے ایمان تے قربان جائیے، بیٹا جان دی تکلیف کیا انہوں نہیں سی، بیٹا گیا ہے مگر تیسرے دن میرے پیغمبر دی بات ہے یعنی خوشبو منگوائی لگائی اور فرمایا کہ اللہ دے نبی نے منع کر دیتا۔ اور انہاں دے بارے اندر آندا ہے کہ فرماندیاں نے جدوں پاک پیغمبر علیہ السلام نے بیعت لئی نا ساڈے کولوں بیعت، اور ایک بیعت دے وچوں بات یہ بھی سی کہ 3 دنوں تو بعد سوگ نہیں، فرمایا بیعت دے وچوں ایک بات یہ بھی سی کہ تسی نوحہ کرنا، نوحہ نہیں کرنا، یہ بھی بات موجود سی جتے اور باتاں موجود نے۔ اور اسی طرح پاک پیغمبر جناب محمد صلی اللہ علیہ وسلم دی ذات گرامی دے صحابی حضرت ابو مالک اشری رضی اللہ تعالیٰ عنہ فرماندے نے میرے پاک پیغمبر علیہ السلام نے فرمایا اربعۃ فی امتی، 4 کم میری امت دے اندر، 4 کم کنے؟ 4 کم میری امت دے اندر، فرمایا جاہلیت دے کماں چو کم نے، یہ 4 کماں دا میرے پیغمبر نے تذکرہ بیان فرمایا۔ نمبر 1 فرمایا اپنے حسب تے فخر کرنا اور دوسرے دے نسب تے تان کرنا، اپنے آپ تے فخر کرنا اور دوسرے دے نسب تے تان کرنا۔ اور تیسری بات میرے پیغمبر نے فرمایا کہ تیسرا کم یہ ہے انہاں ستاریاں دے ذریعے بارش دا منگنا، اور چوتھا کم فرمایا
کہ کوئی فوت ہو جائے تو پھر چیخنا، چلانا، پٹنا، نوحہ کرنا، وویلا کرنا۔ فرمائے چار کم نے میری امت دے اندر جہلیت دے کم، اور میری امت دے لوگ انہوں چھڈن گے نہیں۔ انہوں دعائے کرو کہ اللہ سانو اند تو بچا کے رکھے۔ یہ نہیں کہ میرے پیغمبر نے فرما دیتا ہے لہٰذا اسی بھی انہاں جو شامل ہو جائیے، نہیں، جڑے میرے پاک پیغمبر علیہ السلام نے بات فرمائی ہے کہ اے چھڈن کے نہیں، تے نال فرمایا جیڑی عورت نوحہ کر دیے مرن تو پہلے انہیں توبہ نہ کیتی تے کل قیامت دا دن اللہ انہوں کھڑیاں کرنگے، کھڑیاں کر کے گندک دا پیجامہ پہنایا جائے گا اور خارش زدہ لباس پہنا کرتا پہنایا جائے گا، جنہوں آگ اور زیادہ تیزی نہ لوے گی اور زیادہ سزادہ نشان نہ بنائے گی۔ کنوں جن نے نوحہ کیتا ایک کام کیتے اور نوحہ کیتا مرن تو پہلے توبہ نصیب نہ ہوئی۔ اور اسی طرح پاک پیغمبر جناب محمد صلی اللہ علیہ وسلم دی ذات گرامی دے ایک صحابیہ سیدہ زینب بنت جہش رضی اللہ تعالی، سیدہ زینب بنت جہش رضی اللہ تعالی عنہا دے بارے اندر انہاں دا بھائی فوت ہو گیا، بھائی، اور جدو بھائی فوت ہویا نا تے 3 دن گزرے، 3 دنوں تو بعد انہیں خوشبو منگوائی، خوشبو منگوا کے خوشبو نو اپنے جسم تے لگایا، اور یہ ثابت کی کر رہی ہیں کہ 3 دنوں تو بعد سو ختم، خوشبو منگوا کے خوشبو لگائی، فرما دیا نے مینوں خوشبو دی لوڑ نہیں سی میں خوشبو لگاواں، لیکن میں لگائی اس واسطے کہ پاک پیغمبر علیہ السلام نے فرمایا 3 دنوں تو بعد سوگ منانا نہیں، اس واسطے سوائے خامت تو 3 دنوں تو بعد سوگ منانا جائز نہیں دا۔ میں اس واسطے ایک کام کیتا ہے تاکہ پاک پیغمبر علیہ السلام دی بات جڑی ہو پوری ہو جائے اور میرے پاک پیغمبر دی بات تے عمل ہو جائے، لہٰذا ان دلائل دے نال بات نو ثابت کیتا رب دے قرآن نے اور میرے پاک پیغمبر جناب محمد صلی اللہ علیہ وسلم دے فرمان نے۔ لہٰذا یہ مہینہ سوگ دا مہینہ تصور کرنا نہیں، اینو خیال نہیں کرنا، اور ایک اے بات، اور دوسری بات شادی دا ترک کر دینا۔ رب دا قرآن ہے، سورہ نور ہے، اور اللہ پاک دے قرآن نے نا اعلان کر کے بعد نو سمجھایا، اعلان کر کے دلائل رب دے قرآن چو پیش کر رہے ہیں۔ یہ سورہ نور قرآن اللہ دا، اور اللہ پاک نے نا اعلان کر کے بعد نو کی سمجھایا اور کی حکم دیتا ہے اللہ نے، توجہ اس بات تے کریا جے۔ اللہ فرمان دے کی نے اس قرآن دے مقام تے وَأَنْكِحُوا الْأَيَّامَ مِنْكُمْ وَالصَّالِحِينَ مِنْ عِبَادِكُمْ وَإِمَائِكُمْ إِنْ يَكُونُوا فُقَرَاءَ يُغْنِهِمُ اللَّهُ مِنْ فَضْلِهِ وَاللَّهُ وَاسِعٌ عَلِيمٌ۔ اللہ پاک دے قرآن اس مقام تے کی فرمایا وَأَنْكِحُوا الْأَيَّامَ مِنْكُمْ، فرمایا 2 معنی نہیں دے انہاں لفظاں دے، فرمایا جس عورت دا خامد نہیں اون دا نکاح کرو، اور جس مرد دے کول بیوی نہیں اون دا نکاح کرو، ایسی ضرورت، ایسی عمر، ایسی لوڑ موجود ہے، تے پھر فرمایا اس طرح کلیاں نہ عورت نو رہن دی اجازت ہے نہ بندے نو رہن دی اجازت ہے، اور ایتھے کوئی پابندی نہیں لائی کہ ایس ٹائم چ نکاح نہیں کرنا، ایس مہینے چ نکاح نہیں کرنا۔ اللہ دے قرآن دا نص موجود ہے وَأَنْكِحُوا الْأَيَّامَ مِنْكُمْ، بے نکاحاں دے نکاح کرو، وَالصَّالِحِينَ مِنْ عِبَادِكُمْ وَإِمَائِكُمْ، اور جڑے نیک نے تہاڈے غلام یا لونڈیاں انہاں دے بھی نکاح کرو، فرمایا إِن يَكُونُوا فُقَرَاءَ، اگر وہ فقیر نے، تنگ دست نے، مالی حیثیت نہیں، إِن يَكُونُوا فُقَرَاءَ يُغْنِهِمُ اللَّهُ مِنْ فَضْلِهِ،
فرمایا اللہ ذوالجلال اپنے فضل نال غنی کر دے گا۔ اور میرے آقا علیہ السلام نے کی فرمایا؟ جنہ دی اللہ پاک مدد کردا ہے نا، مدد کردا ہے تیناں بندیاں دی، انہاں بندیاں چوں ایک بندہ او بھی ہے کہ جیڑا اس غرض نہ نکاح کرے، اس غرض نہ نکاح کرے کہ اللہ میں گناہاں والی زندگی تو بچ جاؤں، اللہ میں پکیزہ زندگی گزاراں، عرش والا رب اس بندے دی مدد کرتا ہے۔ اور قرآن نے کی کیا ہے؟ اگر فقراء نے، فقیر نے، اللہ اپنے فضل نال انہاں نو غنی کر دے گا۔ واللہ واسع علیم، اللہ وسعت والا، اللہ جانن والا ہے۔ پھر اس مہینے دے اندر باقی چیزاں دے نال ہور چیزاں بھی موجود نے۔ میرے آقا علیہ السلام نے فرمایا کہ حدیث اندر لا تسبوا الاموات، جڑے فوت ہو گئے نے انہاں نو مندہ بولنا، انہاں نو گال کڈنی نہیں۔ منع کون کر رہے نے؟ پاک پیغمبر علیہ السلام۔ فرمایا جڑا فوت ہو گیا انہوں گال نہ کڈو، انہوں مندہ نہ بولو۔ کیوں؟ فرمایا فَإِنَّهُمْ قَدْ أَفْضَوْا إِلَى مَا قَدَّمُوا، او اس تک پہنچ گئے نے جو انہوں نے کیتا ہے، اپنے انجام تک، اپنے مقام تک، اپنے ٹھکانے تک وہ پہنچ چکے نے، لہذا انہوں نے تسی بندہ بولنا۔ اس واسطے جڑا فوت ہو جائے نا، فوت یہ اون دی اگر کوئی اچھائی یاد ہوئے نا، بھلائی یاد ہوئے، بہتری یاد ہوئے تے تذکرہ کر دو، ورنہ خاموش رہو۔ کیوں؟ آقا علیہ السلام نے اس بات تو منع کر دیتا۔ اور اگر کوئی بندہ بعد نہیں آ رہا، رک نہیں رہا، فوت شدہ دے بارے اندر زبان کھول دے تے نافرمانی کندی کر رہے ہیں؟ پاک پیغمبر جناب محمد صلی اللہ علیہ وسلم دی نافرمانی اس بات دیو بندہ کر رہے ہے، لہٰذا اپنی زبان نو روکنا چاہیے۔ اور اس مہینے دے اندر اور باتاں دے نال نال پاک پیغمبر علیہ السلام نے جس طرح یہ بات بیان فرمائی لا تسبوا الاموات، فوت شدہ نو برا نہ آکھو، اسی طرح میرے پیغمبر نے فرمایا لا تسبوا اصحابی، میرے صحابہ نو بھی برا کہنا، میرے صحابہ نو بھی مندہ بولنا نہیں۔ آقا نے منع کر دیتا، روک دیتا۔ اگر کوئی بندہ بعد نہیں آ رہا تو نافرمان کندہ بن رہے ہیں؟ پاک پیغمبر دی ذات گرامی دا نافرمان بن رہے ہیں۔ ایک بات ہے فرمایا کہ روکیا، منع کیتا، کوئی بندہ جو مرضی ہوئے انہوں حق نہیں پہنچتا، پاک پیغمبر دے صحابہ دے بارے اندر زبان کھول لے، اگر کھولے گا کیا رب نے انہوں پوچھنا ہے؟ ہاں بھی آگے منو دس فلاں صحابی نے کی کیتا، فلاں نے کی کیتا، فلاں نے کی کیتا، رب نے پوچھنا ہے انہوں؟ اور قرآن دے نص موجود نے، یہ تھے دے قرآن نے کیا ایمان والے ہو تسی ایک دوجہ دے عیب تلاش نہ کرو۔ پھر صحابہ کرام دے بارے اندر، صحابہ کرام دے بارے اندر بندہ اس طرح دا معاملہ اختیار کرے۔ اور حدیث اندر، ایک حدیث اندر کی ہے، آقا علیہ السلام نے فرمایا من سب صحابی فعلیہ لعنت اللہ والملائکۃ والناس اجمعین۔ صحیح حدیث ہے میرے پیغمبر دی، اس بندے نے میرے صحابی نو بندہ بولیا، گال کڈی، برا بولیا جس بندے نے، اور ان دے بارے اندر میں اپنی بات نہیں کر رہا، میرے آقا نے فرمایا فعلیہ لعنت اللہ، ان دے تے اللہ دی لعنت، والملائکہ فرشتیاں دی لعنت، والناس اجمعین سارے لوگاں دی لعنت۔ اتنی بڑی لعنت اور اتنا بڑا لعنتی بندہ بن رہے ہیں، کس بات ہے؟ کسی بھی صحابی دے بارے اندر وہ کوئی بھی ہوئے، ان دا مقام، ان دا مرتبہ، ان دا احترام، ان دی عزت، ان دی توقیر، بہت سارے مراتب نے، بہت سارے درجات نے صحابہ دے، مگر جن نے پاک پیغمبر علیہ السلام نو حالت ایمان اندر میرے پیغمبر نو دیکھے ہے، میرے پیغمبر دی صحبت اختیار کی تھی، حالت ایمان تے موت آگئی،
اندے بارے اندر اپنی زبان و بندہ روک لوے، ورنہ اتنی بڑی لعنت اللہ دی، فرشتیاں دی، سارے لوگاں دی لعنت پہ رہی ہے اس بندے تے۔ اور اسی طرح میرے پاک پیغمبر علیہ السلام دی ذات گرامی دیاں باتاں دے وچوں بعد موجود ہے قبرستان جانا چاہیے۔ کاندے واسطے؟ تاکہ بندے نو اپنی آخرت یاد آئے اور اپنا دل نرم ہوئے اور آخری انجام حرام گاہ اندہ پتہ چلے بندے نو جانا چاہیے۔ مگر اس مہینے اندر خاص کر کے 9 اور 10 نو اور کی انداز کس طرح میلہ نہیں ہوندا، میلے دا سما اور اے انداز نہ رب دے قرآن چو ثابت، نہ میرے پیغمبر دے فرمان چو ثابت، اور نہ پاک پیغمبر دے صحابہ دے عمل چو عباس ثابت ہے۔ اور اسی طرح سیاہ لباس یعنی ترک زینت، زینت نو چھڑ کے سوگدہ لباس پانا میرے آقا علیہ السلام دی بات ہے، من تشبہ بقوم فہو منہم، جیڑا کسے دی مشابہت اختیار کرے، آقا علیہ السلام نے فرمایا کہ ان دا تعلق بھی اونا دے نال ہوئے گا۔ اور اسی طرح غیر اللہ دی نظر و نیاز دے حوالے نال یہ ایسیاں کچھ چیزاں نے جڑیاں رب دی ذات دے نال خاص نے، اگر بندہ اوہو چیز کسے غیر نال خاص کرے گا تے ظاہر بات ہے وہ بندہ شرک دا ارتکاب کر رہے ہے، رب دا شریک بنا رہے ہے۔ عبادت اللہ دا حق ہے اور انہاں چیزاں دے وچوں نظر و نیاز بھی یہ بھی اللہ دا حق ہے، اللہ دے نام دی۔ اور حضرت علی رضی اللہ تعالی عنہ پوچھن والے نے پوچھیا کہ کیا کوئی ایسی بات بھی ہے کہ پاک پیغمبر علیہ السلام نے خاص تو انہوں دسی ہوئے، خاص کسی اور تو ہٹ کے؟ فرمایا کوئی ایسی خاص بات تے نہیں، لیکن اے بات میں آپ صلی اللہ علیہ وسلم کو ضرور سنیے۔ آقا علیہ السلام نے فرمایا لعن اللہ من ذبح لغیر اللہ، جس بندے نے غیر اللہ واسطے کوئی چیز ذبح کی تھی، کوئی جانور ذبح کیتا، فرمایا اندے تے اللہ دی لعنت ہے۔ اور جس بندے نے کسے بدعتی بندے نو پناہ دیتی، فرمایا اندے تے بھی اللہ دی لعنت ہے۔ اور جس بندے نے اپنے والدین تے لعنت بھیجی اندے تے بھی اللہ دی لعنت ہے۔ اور جڑا بندہ زمین دے نشان جڑا مٹا دے گا، یعنی زمین تے قبضہ کرن دی خاطر نشان مٹا کے اگے کر لینا، ہیرا فیری کرنی، فرمایا اندے تے بھی اللہ دی لعنت ہے۔ یہ حضرت علی رضی اللہ تعالی عنہ کو بات مروی۔ اور اس طرح میرے پاک پیغمبر علیہ السلام دی ذات گرامی نے بعد میں بیان فرمایا لیس منا من لطم الخدود وشک الجیوب ودعا بدعوى الجاہلیہ، فرمایا کہ او بندہ اندہ میرے نال کوئی تعلق نہیں، او بندہ میرے طریقے تے نہیں، میری سنت تے نہیں، کیڑا بندہ اپنے رخسار پٹدا ہے کسے غم اور صدبے دی وجہ تو، اپنا گریبان چاک کردا ہے، جاہلیت دے بول وویلے کردا، نوحہ کردا ہے، فرمایا اندہ میرے نال کوئی تعلق نہیں۔ یہ برات دا اعلان کون کر رہے ہیں؟ آپ صلی اللہ علیہ وسلم کر رہے ہیں۔ لہٰذا انہ چیزوں تو بچنا چاہیے۔ اللہ پاک کو دعا ہے اللہ پاک سانو او چیزاں او کم جڑے رب دے قرآن چو ثابت، میرے پیغمبر دے فرمان چو ثابت نے او کرنے چاہیے نے۔ اللہ منو تو عمل دی توفیق نصیب فرمائے۔ وما علینا الا